کل دنیا واسطے بڑا ٹائم ہے. اج زندہ مثال دیکھ لو. اج ساہیوال دے اندر ایک سیاسی پارٹی جلسہ کر رہی ہے جہدے صاحب کا نائل وزیر اعظم خطاب کرے گا. اج سیال کوٹ دے اندر ایک سیاسی پارٹی پروگرام کر رہی ہے جہدے اندر نائل وزیر داخلہ خطاب کرے گا. اوتھے دنیا دیکھ لو کیویں کثرت نال جمع ہو گئی ہے. دنیا دے اندر مست ہو رہی ہے لیکن دنیا دی چاشنی چند روز آئے کائنات والیو. دنیا دی چاشنی دا مزہ چند سیکنڈ چند منٹ چند دن چند ہفتے چند راتاں چند مہینے چند سال لیکن کل نفس ذائقۃ الموت. ایک ویلا آنا ہر جاندار چیز نے اپنے اپنے وقت مطابق موت کا ذائقہ چکھنا. کائنات والیو اس تو قبل کہ موت آ جاوے او دی بارگاہ چک جاؤ او اپنی رحمت دی لپیٹ وچ لے لوے گا. لیکن اسی دنیا وچ مگن میں بھی تواڈے چ شامل ہاں باہر نہیں. اسی دنیا چ مگن. حضرت بہلول دنا رحمت الرحمان بہت بڑے ولی کامل ہوئے نے. آپ قبرستان ہی رہندے سن تے جے قبرستان چوں باہر نکلنا تے ایک چورستہ سی اوتے ٹلا سی اس ٹلے تے بہ رہنا بس اینا کو سفر اس تو زیادہ نہیں. تے قبرستان ہمیشہ ڈیرا لا کے رکھیا ہے. حضرت بہلول دنا آپ دے مرید آ گئے. حضور شہر ٹر چلیے ایک قبرستان ہے گنجان علاقہ ہے تو لوگ اتنے نہیں پہنچ پاندے. آپ اشارہ فرماؤ جڑی جگہ نو منتخب فرماندے ہو اسی او تیار کر لینے ڈیرا لگاؤ شہر وچ. حضرت بہلول دنا دی اکھاں چوں آنسو آ گئے. اللہ دا ولی ہے بڑی دور اندیش گل کر چھڈی. اللہ دا ولی حضرت بہلول دنا رحمت الرحمان دی اکھاں جانسو. مریداں پوچھیا حضور اساں شہر جان دی گل کیتی ہے اس لئی شہر جانا ہے لوگ کہن گے ملاقات کرن گے تے مجلس آباد رہے گی گفتگو دا سلسلہ جاری رہے گا تے تسی آنسو بہان لگ پئے ہو. حضرت بہلول دنا آندے نے او سجنوں میں شہر جاواں گا لوکاں دا جمے غفیر رہے گا کوئی میرے کول آ کے کسے دیاں گلاں کرے گا کسے دے نال میں کسے دیاں گلاں کراں گا کوئی میریاں کرے گا کوئی میرے نال کسے دیاں کرے گا. میں قبرستان اس واسطے رہنا وا نہ اے میری کر دے نے نہ میں نہ دیا کرنا. اے بھی چپ رہی تھے میں بھی خاموش رہنا وا اے بھی خاموش نے میں بھی خاموش ہاں تے خاموش بستی نو اس واسطے میں پسند کیتا ہے چونکہ کل بھی تے ایتھے ہی آنا ہے ایتھے ہی مسکن لگنا ہے ایتھے ہی ڈیرا لگنا ہے. کائنات والیو کدی اساں خاموش وادی ول توجہ ہی نہیں کیتی کدی خاموش بستی ول اساں توجہ ہی نہیں کیتی. قبرستان بھرے پے نے لوگ کولوں دی گزر رہے نے تے دنیا دیاں گلاں چ مگن نے سیاست دیاں گلاں چ مگن نے اور یعنی تے فحاشی دے پروگراماں چ مگن نے. او کائنات والیو اے پتہ تے اودوں لگنا جدوں میں تے تساں قبرستان دے اندر اپنی اپنی قبر وچ لیٹیا ہونا تے لنگن والیاں نو پکار پکار کے آکھے گا لنگن والیا ذرا رک جا تھوڑا جا قرآن ہی سنا جا.
سورت فاتحہ ہی پڑھ جا، اخلاص ہی پڑھ جا، کائنات لیو آؤ اج دنیا نو چھوڑو تے دنیا نو چھوڑ گئے اللہ رسول دی یاد وچ مگن ہو جاؤ. ایک دن اس جہان نو چھڈ کے جانا ہے. اے دنیا دی چاشنی دا چند گھڑیاں دا مزے دا کوئی فائدہ نہیں. دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. سارے پڑھو. دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. زور لا کے آکھو دلا غافل نہ ہو یکدم یہ دنیا ہے. دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. بغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے. بغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے. دلا اوے میں نوجوان نو باز کر رہا. اے نوجوانوں جدوں کدلے فحاشی دی طرف مائل ہون لگو او تو دل نو مخاطب کر لو. اور نوجوانوں جدوں کسے برائی دی طرف مائل ہون لگو او تو دل نو مخاطب کر لو. جدوں دنیا داری چ مگن ہون لگو جھوٹ زبان تے آن لگے غیبت آن لگے چگلی کرن لگیا اپنے دل نو متوجہ کر کے آکھو او دلا کی کرن لگا ہے. اے چند گڑیاں دی چاشنیاں اگے چھوٹی تو چھوٹی گل وڈی تو وڈی گل دا جواب دے رہی. اے دنیا چند روز آئی. دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. بغیچے چھوڑ کر خالی زمین در سما